ہمیشہ دے آمنہ دے لال موڑ کے جدوں میں الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه وأزواجه وبناته وأولاده وأهل بيته وأولياء الله وعلماء أمته أجمعين ونشهد أن لا إله إلا الله لا خالق إلا الله لا مالك إلا الله لا ناصر إلا الله لا معبود إلا الله لا مسجود إلا الله لا موجود إلا الله لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا وأعلانا وبالانا وأكملنا وأجملنا وأفضلنا وأحسننا وأطيبنا وأشرفنا وطبيبنا وشفيعنا وحبيبنا ومطلوبنا ومقصودنا ومحبوبنا محمدا عبده ورسوله وخاتم النبيين والمرسلين اللهم صل على محمد وعلى آل محمد اللهم صل على بلد محمد في البلاد اللهم صل على جسد محمد في الأجساد
اللهم صل على روح محمد في الأرواح. اللهم صل على قلب محمد في القلوب. اللهم صل على صدر محمد في الصدور. اللهم صل على نور محمد في الأنوار. اللهم صل على قدم محمد في الأقدام. یا ربی صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم. رب زدنی علما ورب زدنی علما ورب زدنی علما. اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. یا ایہا الذین آمنوا استعینوا بالصبر والصلاة ان اللہ مع الصابرین. ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون. وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. سلام ان پر جنہوں نے جان دے کر زندگی پائی. سلام ان پر جنہوں نے جان دے کر زندگی پائی. اور سلام ان پر کہ رحمت جن کے استقبال کو آئی. سلام ان پر جو اپنی قبروں میں
مسکراتے ہیں، سلام ان پر جو اپنی قبروں میں مسکراتے ہیں، اور منو مٹی کے نیچے مثل سورج جگمگاتے ہیں، سلام ان پر کربل میں جنہوں نے جان لٹوائی، سلام ان پر کربل میں جنہوں نے جان لٹوائی، سلام ان پر جنہوں نے جان دے کر زندگی پائی، اور اپنے لہو سے دین کے گلشن کی آب یاری کی، اور اپنے لہو سے خون کے، اور اپنے لہو سے دین کے گلشن کی آب یاری کی، مبارک گلشن جنت کی حاصل راہداری کی، اور شہداء کے وفا سے جہاں کروٹ بدلتا ہے، شہداء کی وفا سے جہاں کروٹ بدلتا ہے، انہی کے خون رنگی سے چمن کا رنگ نکھرتا ہے، کربل دے شہیداں دا عنوان بڑا سوہنا، کربل دے شہیداں دا عنوان بڑا سوہنا، کربل دے شہیداں دا سلطان بڑا سوہنا، کربل دے شہیداں دا عنوان بڑا سوہنا، پھل گلشن زہرا دے سرخیاں ونڈ دے نے، پھل گلشن زہرا دے، پھل گلشن زہرا دے سرخیاں ونڈ دے نے، سجے آئے شہیداں دا میدان بڑا سوہنا، سجے آئے شہیداں دا، سجے آئے شہیداں دا میدان بڑا سوہنا، حسین پہ آ کھیلے سرکار دے موڈیاں تے، حسین پہ آ کھیلے، حسین پہ آ کھیلے سرکار دے موڈیاں تے، زہرا دے دلارے دا اے شان بڑا سوہنا، زہرا دے دلارے دا اے شان بڑا سوہنا، نیزے تے نہ چڑھے آئے انج کسے بھی نہ پڑے آئے، نیزے تے نہ چڑھے آئے انج کسے بھی نہ پڑے آئے، نیزے تے نہ چڑھے آئے انج کسے بھی نہ پڑے آئے، پر سید نے سنایا اے قرآن بڑا سوہنا، پر پاک نے سنایا اے قرآن بڑا سوہنا، کربل دے شہیداں دا عنوان بڑا سوہنا، تصویر رسالت دی سرخی شہادت دی، تصویر رسالت دی
سرخی شہادت دی سنیاں دا پیر حسین سنیاں دا پیر حسین امام بڑا سوہنا سنیاں دا پیر حسین امام بڑا سوہنا کربل دے شہیداں دا سلطان بڑا سوہنا سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین. درود شریف اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. واجب الاحترام قابل ست تکریم معزز سامعین برادران اسلام، اسلام دی تاریخ دے اندر خاندان نبوت دے شہزادیاں نے اللہ دی توحید دی خاطر حق اور صداقت دے پرچم نو بلند کرنے دی خاطر اسلام دی ڈوبدی ہوئی کشتی نو کنارے تے لان واسطے یا انج سمجھو شریعت دا بجھدا ہویا چراغ اپنے خون دے نال جلان واسطے انہوں نے جڑیاں قربانیاں دتیاں تاریخ مثال پیش نہیں کر سکتی. اور کربلا دا واقعہ ایسا دردناک ایسا المناک واقعہ ہے، رنج اور غم دی کیفیت دے اندر ڈبیا ہویا واقعہ کہ اے دے تصور نال انسانیت دا کلیجہ بھی پھٹ جاندہ ہے. یہ واقعہ ایسا دردناک یہ دے خیال نال اے زمین دا سینہ بھی شک ہو جاندہ ہے. اور جدوں کوئی خطیب اپنے انداز نال اور اہل بیت دے عشق دے اندر ڈوب کے جدوں اس واقعہ نو بیان کردا ہے تے سنن والے ہر مسلمان دی اکھ اشکبار ہو جاندی ہے. اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر دعا ہے کہ اللہ تعالیٰ سانو تمام شہدائے کربلا اور شہدائے اسلام اور تاریخ دے اندر جننے اللہ دے راہ دے اندر اپنی قربانیاں دتیاں نے سب دے نال عقیدت محبت اور پیار اللہ پاک سانو نصیب فرمائے اور انہاں دے نقش قدم تے چلن دی توفیق عطا فرمائے. کاتب وحی صحابی رسول حضرت سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ انہاں دی وفات تو بعد جدوں یزید تخت حکومت تے بیٹھا
تے بہندیاں ساری انہیں جڑا سب تو پہلا حکم جاری کیتا، سرکاری آرڈیننس جاری کیتا، وہ ایسی کہ عبداللہ ابن زبیر رضی اللہ تعالیٰ عنہ، حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ، حضرت عبد الرحمن بن ابی بکر رضی اللہ تعالیٰ عنہ، اور حضرت سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ، انہاں کو فوراً بیعت لے لی جائے، انہاں نو مجبور کرو کہ یزید دے ہاتھے بیعت کرن، میری خلافت نو من لین، میری بالادستی نو تسلیم کرن، اور اگر یہ انکار کرن تے انہاں نو قتل کر دیتا جائے۔ یہ پہلا حکم نامہ جڑا یزید نے جاری کیتا۔ اس وقت مدینے دا گورنر جی دا نام سی ولید، وہ صحیح معنی دے اندر اہل بیت دے نال محبت کرنے والا سی۔ اے یزید دا حکم نامہ گورنر دے کول پہنچیا، گورنر نے فوراً حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دے ول پیغام بھیجیا کہ حضرت جی ایک دفعہ ضرور میرے گورنر ہاؤس دے اندر تشریف لے آؤ، تھوڑے نال علیحدگی دے اندر کوئی ضروری گل کرنی ہے۔ نواسہ رسول، امام مظلوم، راکب دوش مصطفیٰ، نور نگاہ مرتضیٰ، فاطمہ دے دل دے چین حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ گورنر ہاؤس دے اندر پہنچ گئے۔ ہاں بھئی کی گل ہے؟ انہیں فوراً ایک خط کڈیا جیب دے وچوں تے حضرت امام حسین دے سامنے رکھیا، اے جی یزید دا حکم ہے، حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نے جدوں وہ خط پڑھیا، تاریخ نے لکھیا ہے کہ سید دا خون جوش وچ آ گیا۔ سید ہوندا ہی ہوئے کہ دین واسطے، اسلام واسطے، قرآن واسطے جیدا خون جوش دے اندر آ جائے۔ حسین دا خون جوش دے اندر کیوں نہ آندا؟ حسین تے او حسین سی کہ جیدیاں رگاں دے اندر محمد دا خون موجود سی۔ حسین تے او حسین سی اے جیدیاں باواں دے اندر شیر خدا دی طاقت موجود سی۔ حسین تے او حسین سی کہ جیدے خون دے اندر سیدہ بی بی فاطمہ دا پاک دودھ شامل سی۔ حسین تے او حسین سی جیدے سینے دے اندر محمد دے دین دی تڑپ موجود سی، اور جیدے دل دے اندر عشق الہی دا دریا موجہ ماردا سی۔ حسین تے او حسین سی کہ جیدیاں نگاہاں دے اندر حسن مصطفیٰ دا جلوہ موجود سی۔ تے حسین کیویں برداشت کر سکتے سن کہ ایک آدمی اسلام دے نام تے حکومت لوے پھر اسلام دی حداں نو توڑ دے وے؟ حضرت امام حسین نے صاف انکار کر دیتا، فرمایا نا بھی نا، انہیں چونکہ ابو بکر صدیق دی صداقت نو چھڑ دیتا، یزید نے حضرت فاروق اعظم دی عدالت نو چھڑ دیتا،
یزید نے حضرت عثمان غنی دی شرافت نو چھڑ دیتا، یزید نے علی مرتضیٰ دی شجاعت نو چھڑ دیتا، خلفائے راشدین دا جڑا پیارا اور جڑا پیارا تے سونا انوکھا نظام سی اس نو چھڑ دیتا، خلفائے راشدین دے دستور تو منہ موڑ لیا، لہذا میں کٹ سکدا، ٹکڑے ٹکڑے ہو سکدا، لیکن کسے باطل دے سامنے نہ جھک سکدا، نہ بک سکدا، نہ دب سکدا۔ حضرت امام حسین نے صاف انکار کر دیا۔ ادھروں یزید نو بھی پتہ چل گیا بھی حسین نے تے میری بیعت دا انکار کر دیتا ہے، وہ ہن تدبیراں سوچن لگ پیا، ترکیباں سوچن لگ پیا بھی کسے نہ کسے طریقے نال حسین تو بیعت لے لی جائے۔ تے ادھروں جڑے کوفے دے لوگ سن، کوفے والیاں نے حضرت امام حسین نو خط لکھنے شروع کر دیتے۔ ہر خط دا مضمون ہے یو کہ یا امام جی اسی تھوڑے بڑے دیوانے ہاں، اسی تھوڑے بڑے پروانے، تھوڑا نام لین والے، اسی پنجتن پاک دا نام لین والے، علی دا نام لین والے، ہر ویلے دن رات علی علی کرنے والے، لہذا یزید ساڑھے تے حکمران بن گیا ہے اور اس دی غلط روش اور بے دینی والا جڑا رستہ ہے، اسی بڑے تنگ ہاں، تسی جلدی جلدی کوفے تشریف لے آؤ، اسی تھوڑے ہاتھ تے بیعت کرن واسطے تیار ہاں، اسی قسمہ کھانے ہاں، تھوڑے نال وعدہ کرنے ہاں، تھوڑے نال عہد کرنے ہاں کہ اسی مر جاواں گے پر یزید دی حکومت نو تسلیم نہیں کران گے، اسی 1,00,000 مسلمان تھوڑے ہاتھ تے بیعت کرن واسطے تیار ہاں، لہذا جلدی جلدی کوفے تشریف لے آؤ۔ انہوں نے خط لکھنے شروع کر دی۔ اور حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ چونکہ نیت صاف سن، جڑا بندہ آپ بھی چنگا ہوئے دوجہ نے بھی چنگا سمجھدا ہے، انہاں خطاں تے اعتبار کر لیا۔ اس امید تے کوفے جان واسطے تیار ہو گئے، چلو میرے جان دے نال اگر باطل پرستان دے مقابلے تے حق والیاں دا لشکر تیار ہو جائے گا تے بڑی اچھی گل ہے، میں جاواں گا اے نانے پاک دے دین والی امانت جیڑی باطل دے ہتھوں برباد ہو رہی ہے او دی حفاظت دا انتظام ہو جائے گا۔ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نے اونا دے نال وعدہ کر لیا کہ ٹھیک ہے میں جلدی ان قریب کوفے دے اندر پہنچ جاواں گا۔ حضرت امام حسین نے ان کوفے جان واسطے تیاریاں شروع کر دیتیاں، سفر دا سامان بننا شروع کر دیتا۔ ادھروں کوفے دے اندر مکہ مکرمہ دے اندر حضرت تمام صحابہ کرام نو جدوں پتہ چلیا اونا دے اندر اضطراب دی کیفیت طاری ہو گئی، او غمگین ہو گئے، پریشان ہو گئے۔ انہوں نے فوراً ایک اجلاس بلایا، اجلاس بلا کے فیصلہ کیتا کہ حضرت امام حسین دی خدمت دے اندر عرض کیتی جاوے، حضرت جی تسی کوفے نہ جانا کیونکہ کوفے والے بڑے بے وفا نے، انہاں دی دغا باری بازی مشہور ہے، وہ تے بہت وڈے فراڈیے نے، وہ تے آہد شکنی بھی کرتے نے، سانو خطرہ ہے کہ کتے تھانو کوفے بلا کے کتے تھانو کوئی جانی نقصان نہ پہنچاوے۔ حضرت جی تسی ایتھے تشریف رکھو، اسی وعدہ کرنے ہاں جدوں تک ساڈیاں جسماں دے اندر جاناں موجود نے دنیا دی کوئی طاقت تھوڑے وال انگلی بھی نہیں اٹھا سکتی۔ یعنی صحابہ اکرام نے مشورہ دیتا تسی نہ جاؤ، تسی ایتھے رہو، پر حضرت امام حسین تے نواسہ رسول سن، فرمایا بھی گل لے کہ میں ہن انہاں نے وعدہ کر لیا تے میں وعدے دی خلاف ورزی تے نہیں نہ کر سکتا۔ میرے نانا نے فرمایا لا ایمان لمن لا عہد لہ، جڑا وعدے دی خلاف ورزی کرے وہ دا ایمان ہی کوئی نہیں، لہٰذا میں ہن اپنی جان قربان کر سکتا پر انہاں دے نال جڑا وعدہ کیتا ہے اس وعدے دی میں بے وفائی نہیں کر سکتا، میں اپنے ارادے تو پیچھے نہیں ہٹ سکتا۔
انہوں نے آخیا جی جناب اجے تسی جانا ہی جانا ہے تے ساڈا ایک ہور مشورہ آخیا وہ کیڑا؟ اپنے چچا زاد بھائی حضرت امام مسلم بن عقیل رضی اللہ تعالیٰ عنہ انہاں نو کوفے روانہ کرو، یہ اتھے جا کے انہاں لوکاں دے حالات ویکھن، انہاں لوکاں دے بول چال ویکھن، انہاں دا اٹھنا تے بیٹھنا ویکھن، اتھوں دے حالات دے مطابق پھر تھانوں خط لکھن، اس تو بعد پھر جویں تہاڈی مرضی ہووے فیصلہ کر لیا جائے۔ حضرت امام حسین نے فرمایا ہاں ہاں یہ گل تے مینوں تسلیم ہے۔ لہذا حضرت امام مسلم بن عقیل رضی اللہ تعالیٰ عنہ کوفے جان واسطے تیار ہو گئے۔ جدوں حضرت امام مسلم تیار ہو گئے، آپ دے چھوٹے چھوٹے دو معصوم بچے، ایک دی عمر 8 سال ہے، ایک دی عمر 10 سال ہے، ایک دا نام محمد ہے، ایک دا نام ابراہیم ہے، یہ بھی پیچھے پہ گئے، کہنے لگے ابو جی اسی بھی تھوڑے نال جانا، اسی ایتھے نہیں رہنا، تھوڑے نال ہی جانا ہے۔ حضرت مسلم بن عقیل نے فرمایا او میرے او پترو، او میرے او شہزادے ہو، تسی اتھے کی کرن جانا ہے؟ رستہ بڑا سنگلاخ ہے اور بڑی زبردست گرمی پہ رہی ہے، ریت دے ذرے چمکدے پئے نے، دمکدے پئے نے، ریت دے ذرے جڑے سلگ رہے نے تھوڑیاں پیراں نوں جلا کے راکھ کر دیں گے، تھوڑیاں پیراں وچ چھالے پہ جان گے، رستہ بڑا ہی اوکھا ہے۔ لیکن بچے کہنے لگے ابو جی نا اسی اپنے پیراں نوں زخمی تے کرا سکدے ہاں پر تھوڑے تو جدائی برداشت نہیں کر سکتے، اسی تے تھوڑے نال ہی جانا ہے۔ اللہ اکبر۔ حضرت مسلم بن عقیل رضی اللہ تعالیٰ عنہ اپنے دونوں بچیاں نو لے کے کوفے روانہ ہو گئے۔ ایک ہن زمین والیاں دا فیصلہ، ایک عرش والیاں دا فیصلہ۔ فرشاں تے فیصلہ ایو کہ مسلم بن عقیل اور او دے شہزادے کوفے ول جا رہے نے، پر عرش والے دا فیصلہ کوفے نہیں بلکہ جنت دے باغاں ول جا رہے نے۔ تے ہمیشہ فیصلہ اوہیو قابل قبول ہوندا ہے جڑا عرش والے دا فیصلہ ہوئے۔ حضرت مسلم بن عقیل رضی اللہ تعالیٰ عنہ اپنے بچیاں نو لے کے جدو کوفے دے اندر داخل ہوئے تے کوفے والیاں نے بڑا استقبال کیتا، خوشی اور مسرت دے اظہار کیتا، خوشی دے نال نعرے لائے، ویلکم کہنے لگ پئے، مرحبا مرحبا کہنے لگ پئے، جی آیا نو کہنے لگ پئے۔ انہوں نے امام مسلم بن عقیل دے قدماں نو چمیا، بچیاں نو گلے نال لایا، بچیاں نال پیار کیتا، بڑا استقبال کیتا تے بڑا پروٹوکول کیتا۔ تاریخ نے لکھیا ہے کہ پہلے دن 40,000 کوفیاں نے حضرت مسلم بن عقیل دے ہاتھ تے بیعت کر لئی۔ حضرت امام مسلم بن عقیل رضی اللہ تعالیٰ عنہ نے جدوں کوفے والیاں دا جوش و خروش ویکھیا، عقیدت ویکھی، محبت ویکھی، استقبال ویکھیا، پروٹوکول ویکھیا تے فوراً حضرت امام حسین نو خط لکھ دیتا کہ بھائی جان جلدی جلدی کوفے تشریف لے آؤ، یہ لوگ تے ساڈے نال نے، یہ وعدہ کر رہے نے، قسماں کھا رہے نے کہ اسی ٹکڑے ٹکڑے ہو جاواں گے، پر یزید دی حکومت نو نہیں، اسی تھانوں اپنا امام اور اپنا پیشوا تسلیم کران گے، لہذا جلدی جلدی کوفے تشریف لے آؤ۔ حضرت امام مسلم بن عقیل ان خط لکھ چکے سن۔ خط لکھن تو بعد ایک صحابی رسول نے حضرت سیدہ ہانی رضی اللہ تعالیٰ عنہ، اہل بیت نال بڑی محبت کرنے والے، اہل بیت نال عقیدت اور محبت اپنے دل وچ رکھنے والے، خط لکھن تو بعد حضرت ہانی دے گھر دے اندر امام مسلم بن عقیل قیام پذیر ہو گئے۔ اور وہ دور دے اندر مدینے دا جڑا گورنر سی او دا نام سی نعمان ابن بشیر۔
پہلے ولید سی، پھر تبادلے ہوندے رہندے نے، نعمان ابن بشیر آ گیا۔ اے نعمان ابن بشیر اے بھی صحیح معنی دے اندر اہل بیت دے نال محبت کرنے والا، اس واسطے سب کچھ اپنی اکھاں نال ویکھن دے باوجود، اپنے کناں دے نال سنن دے باوجود بالکل خاموش ہے، انہیں کوئی کاروائی نہیں کیتی، کسی قسم دا کوئی ایکشن نہیں لیا۔ جڑے یزید دے طرفدار سن وہ نعمان ابن بشیر دے کول آئے، آگے کہنے لگے دیکھو جناب اے کوفے دے اندر جو کچھ ہو رہا ہے یزید دی مرضی اور منشا دے خلاف ہو رہا ہے، اور لوگ یزید دے خلاف ہو رہے ہیں۔ امام حسین نو ایتھے بلان والے نے اور مسلم بن عقیل پہنچ چکے نے، لہذا تسی تے یزید دے تنخواہ دار او دے ملازم ہو، تھوڑا تے حق بندا سی کہ مسلم بن عقیل نو قتل کر دیو تے یا کم از کم اس نو گرفتار تے کرو۔ نعمان ابن بشیر نے جواب دیتا، بدبختو گل سنو، میں یزید دا ملازم ضرور ہاں، میں اتوں دا گورنر ضرور ہاں، پر ملازمت ہور چیز ہوندی ہے تے عقیدت ہور چیز ہوندی ہے۔ میں یزید دیاں پیسیاں دی خاطر، چند ٹکیاں دی خاطر میں ایک ہاشمی خون دا، ہاشمی نوجوان دا خون بہا نہیں سکدا۔ میں ایک سید نو قتل کر کے دین تے دنیا دے اندر میں اپنا رسوا نہیں ہونا چاہتا، لہذا میں ملازمت تے چھڑ سکدا ہاں، میں اپنے جسم دے ٹکڑے ٹکڑے تے کرا سکدا ہاں، لیکن مسلم بن عقیل دا میں کوئی نقصان نہیں کر سکتا۔ وہ جڑے یزید تے رسن وہ سمجھ گئے گل سن کے بھی اے وچوں تے یزید دا مخالف ہے، انہوں نے فوراً ایک آدمی نو بھیجیا، یزید دے کول پیغام بھیجیا بھی ایتھوں دے تے حالات اے نے۔ رواجات دے اندر آندا ہے کہ یزید نے اس ویلے بصرے دا ایک گورنر سی ابن زیاد، ظلم و ستم دے اندر بہت بڑا مشہور سی، انہیں انہوں اتھوں بلایا، انہوں بلا کے کیا لے بھی تو کوفے جا، اتھوں دے گورنر نعمان ابن بشیر نو گرفتار کر کے سارے اختیارات اپنے کول لے، اور اپنے کول اختیارات لے کے نعمان ابن بشیر نو گرفتار کر لے اور حضرت مسلم بن عقیل نو شہید کر دی۔ رات دی تنہائی، رات دی تاریکی دے اندر ابن زیاد دے چہرے تے نقاب پایا، کوفے دے اندر داخل ہویا، سدھا گورنر ہاؤس دے اندر پہنچیا، اور نعمان ابن بشیر دے کولوں سارے اختیارات لے کے، اختیارات گورنری والے اپنے کو لے لے، انہوں معزول کر کے اس نو گرفتار کر لیا، اور کہنے لگیا کہ تو مسلم بن عقیل نو ایتھے بلا کے بڑی نمک حرامی کیتی ہے، تینوں چاہیے سی اس نو گرفتار کر لیندا یا اس نو قتل کرا لیندا۔ حضرت نعمان ابن بشیر نے جواب دیتا، وہ بدبختو گل سنو، میں اس زندگی تے لعنت بھیجدا ہاں جیڑی زندگی حق پرستی دے اندر لعنت پرستی دے اندر گزری، اور جیڑی زندگی حق پرستی دے اندر گزر جائے وہ زندگی تے رحمتی رحمتے، لہذا میں اپنے جسم دے ٹکڑے ٹکڑے کرا سکتا، میں گورنری نو ٹکرا سکتا ہاں، لیکن حضرت مسلم بن عقیل دا میں کوئی نقصان نہیں کر سکتا۔ ابن زیاد نے ساری رات بڑی بے چینی تے بے قراری دے نال گزاری، صبح ہوئی انہیں اعلان کر دیتا بھی کوفے دے بہت بڑے چوک دے اندر بہت بڑا جلسہ ہوئے گا، سارے لوگ جمع ہو جان۔ صبح 8 بجے دا ٹائم، سٹیج سج گیا، سارے کوفے والے جمع ہو گئے، ابن زیاد آیا، ہاتھ میں تلوار پکڑی ہوئی ہے، اسٹیج تے چڑھ کے نالے تلوار لہراندا ہے، نالے کہندا ہے او کوفے والیو میرے وال ویکھو، جڑے مینوں جان دے نے او تے جان دے نے، جڑے نہیں جان دے سن لو، میں ابن زیاد ہاں، یزید نے مینوں ایتھوں دا گورنر متعین کیتا ہویا ہے، اور مینوں پتہ چلیا ہے تسی یزید دے خلاف حسین ابن علی دے
ہاتھ تے بیعت کرن والے ہو اور اس کام واسطے مسلم بن عقیل نو بلایا ہویا ہے، ایتھے آ چکے آئے، لہذا خبردار جس گھر دے وچوں مسلم بن عقیل دا نام نکلے گا، جس گھر دے وچوں حسین دا نام نکلے گا، اس گھر نو مسمار کر دیتا جائے گا، تباہ و برباد کر دیتا جائے گا۔ جڑی زبان حسین دا نام لوے گی وہ زبان گدی جو کھچ لئی جائے گی، اور جڑے قدم حسین دی حمایت واسطے اٹھن گے انہاں قدماں نو کٹ دیتا جائے گا، جڑے ہاتھ حسین دے ہاتھ تے بیعت کرن گے انہاں ہتھاں نو کٹ دیتا جائے گا۔ اور خبردار اج شام تک مسلم بن عقیل نو میرے حوالے کر دیو، ورنہ میں ظلم و ستم دے پہاڑ اڑا دیواں گا اور پورے کوفے دی اندر میں ایک قیامت برپا کر دیواں گا۔ ابن زیاد نے جو تقریر سنی نا، انہیں جو تقریر کی تھی تو جننے کوفے والے سن رہے سن، ابن زیاد دا روب ویکھ کے، دبدبا ویکھ کے، جوش اور خروش ویکھ کے وہ سارے دے سارے انہوں نے پاسے ہی پلٹ گئے، اور انہوں نے حضرت مسلم بن عقیل دا ساتھ چھڑ دیتا۔ وہ سارے دے سارے یزید اور حکمران دے سامنے، حکومت دے سامنے انج بہ گئے جی میں پانی دا بلبلا ہوندا ہے یا سمندر دی چگ ہوندی ہے۔ جلسہ ختم ہویا، جنہوں نے حضرت مسلم بن عقیل دے ہاتھے بیعت کی تھی انہوں نے بھی ساتھ چھڑ دیتا، اور حضرت مسلم بن عقیل رضی اللہ تعالیٰ عنہ تنے تنہا حضرت ہانی دے گھر دے اندر قیام پذیر نے۔ حضرت ہانی جلسے تے اٹھے، ان دل وچ سوچ رہے بھی میں کی کراں، یہ مسلم بن عقیل نو انہاں دے میں حوالے نہیں کرتا تے میری جان جاندی ہے، میرے گھر نو مسمار کر دیں گے، میرے بچیاں نو ذبح کر دیں گے، تے جے میں مسلم بن عقیل نو انہاں بے ایمانہ دے حوالے کرنا تے میرا پھر ایمان ختم ہو جائے گا، میرا دین ختم ہو جائے گا، نالی چمنستان نبوت دا ایک مہکدا ہویا پھل میرے ہاتھوں برباد ہو جائے گا، آن والیاں نسلاں میرے تے لعنت بھیجدیاں رہن گیاں، پٹکار بھیجدیاں رہن گیاں۔ آخرکار حضرت ہانی نے فیصلہ کر لیا، انہوں نے عزم کر لیا کہ جو کچھ بھی ہوندا ہے دنیا نہیں رہندی تے نہ رہے پر میرا دین رہ جاوے، اور جان نہیں رہندی تے نہ رہے پر میرا ایمان رہ جائے۔ انہوں نے فیصلہ کر لیا کہ میں جان قربان کر سکتا پر حضرت مسلم بن عقیل نو میں انہاں دے حوالے نہیں کر سکتا۔ ادھروں ابن زیاد نے شام تک انتظار کیتا، وہ دا خیال سی کہ حضرت ہانی ڈر دی وجہ نال، خوف دی وجہ نال مسلم بن عقیل نو میرے حوالے کر دے گا، پر اس نو نہیں پتا سی کہ ایک مسلمان جدوں حق والیاں دا ساتھ دین دا فیصلہ کر لیندا ہے نا، پھر ہمیں اگ دے دریا بھی آ جان چھالاں مار دے گا، ظلم و ستم دے پہاڑ بھی آ جان ٹکرا جاوے گا، ہر دکھ نو، ہر غم نو، ہر تکلیف نو، ہر مصیبت نو اپنے سینے نہ لا لوے گا، حتیٰ کہ اپنی گردن کٹوائے گا پر کسی ظالم دے سامنے نہ جھکے گا، نہ دبے گا، نہ بکے گا۔ ادھر ابن زیاد سوچ رہے کہ ہانی نے حلی تک مسلم بن عقیل نو میرے حوالے نہیں کیتا، انہیں فوراً فوج دا ایک لشکر تیار کیتا، دستہ کہ جاؤ بھئی سب تو پہلے ہانی نو گرفتار کر کے لیاؤ، او دے کولوں میں پوچھاں کہ تو میرا تیرے تے میرے اعلان دا اثر کیوں نہیں ہویا۔ صبح دا ٹائم حضرت ہانی اپنے گھر دے اندر نماز پڑھن تو بعد ذکر و اذکار دے اندر مصروف، ادھروں فوجی بھی پہنچ گئے، انہوں نے حضرت مسلم بن عقیل دے حضرت ہانی دے ہتھاں دے اندر ہتھ کڑیاں پا لیاں، گرفتار کر کے مسلم بن عقیل دے جنہاں نے پناہ دیتی سی حضرت ہانی نو گرفتار کر کے ابن زیاد دے دربار دے اندر لے گئے۔ ابن زیاد نے جدوں حضرت ہانی نو ویکھیا تے کہن لگیا، اے ہانی
کیا تو میرا اعلان نہیں سنیا سی؟ انہیں کہا جی کیڑا اعلان؟ کہ کل میں اعلان کیتا سی کہ جس نے مسلم بن عقیل نو پناہ دیتی انہوں قتل کر دیتا جائے گا۔ کہ ہاں میں سنیا سی اعلان۔ پھر تو یزید دے باغی نو میرے حوالے کیوں نہیں کیتا؟ حضرت ہانی نے فرمایا اس واسطے کہ میں یزید نو خلیفہ نہیں مانتا۔ کہ کیوں نہیں مانتا؟ اس لیے کہ وہ فاسق ہے، فاجر ہے، انہیں اسلام نو چھڑ دیتا، خلفائے راشدین دا رستہ چھڑ دیتا، اس واسطے میں انہوں خلیفہ نہیں مانتا۔ اچھا پھر تیرا خلیفہ کون ہے؟ کہ میرا خلیفہ تے حسین ہے۔ کہ کیوں؟ اس واسطے کہ حسین دین و شریعت دا پاسبان ہے، حسین او تے محراب و منبر دا وارث ہے، حسین تے قرآن و سنت دا محافظ ہے، حسین تے راکب دوش مصطفیٰ ہے، حسین تے نور نگاہ مرتضیٰ ہے۔ لہٰذا میں اپنی جان قربان کر سکتا ہوں پر میں حسین دا ساتھ نہیں دے سکتا۔ کہنے لگیا اے ہانی اپنی زبان روک، میں یزید کے خلاف کوئی گل برداشت نہیں کر سکتا۔ تو حضرت ہانی نے فرمایا میری زبان منہ جو کڈی دے جا سکتی ہے پر حق گوئی تو روکی نہیں جا سکتی۔ کہندہ گردن جھکا، فرمایا میں اپنی گردن کٹا سکتا ہوں پر اللہ تو سوا کسی دے اگے جھکا نہیں سکتا۔ اس نے پھر غصہ آیا، لوہے دی لاٹھی پئی ہے، زور دے نال حضرت ہانی دے سر وچ ماری، حضرت ہانی دا سر پھٹ گیا، بچوں خون دا فوارہ نکلیا، اور آخرکار حضرت ہانی نے بھی اپنے سر تے شہادت والا تاج سجا لیا۔ حضرت ہانی دی شہادت دی خبر پورے کوفے دے اندر پھیل گئی۔ ادھروں پھر کوفے دیاں گلیاں دے اندر اعلان ہو گیا کہ جس نے حضرت مسلم بن عقیل نو پناہ دیتی اس نو قتل کر دیتا جائے گا۔ حضرت مسلم بن عقیل نے جدو اعلان سنیا تے دل وچ خیال آیا کہ میری وجہ دے نال کتے یہ بال بچیاں نو ذبح نہ کر دیتا جائے۔ اتھوں نکلے تنے تنہا کوفے دے بازاراں دے اندر آ گئے۔ ہن کوفے دے بازار نے نال چھوٹے چھوٹے دو معصوم بچے نے، کوئی خیر خواہ نہیں، کوئی ہمدرد نہیں، کسی دے اعتبار نہیں، دشمن ساری خدائی ہے، اور کوفے دا ذرہ ذرہ خون دا پیاسا بن چکیا ہے۔ ان حضرت مسلم بن عقیل اپنے بچیاں نو چھپان واسطے کوئی جگہ تلاش ہی کر رہے سن، اچانک ایک دروازہ کھلیا، بچوں ایک بابا نکلیا جی دا نام قاضی شرح۔ اس بابے نے اندھیری رات دے اندر چند سائے نظر آئے، کہنے لگا بھی تسی کون ہو؟ گلیاں بازاراں دے اندر رات دے وقت کی کر رہے ہو؟ حضرت مسلم بن عقیل دی اکھاں چوں آنسو آ گئے، کہنے لگے بابا جی گل سنو، اسی مدینے دے مسافر واں، ایتھے ساڈا ہمدرد کوئی نہیں، ساڈا خیر خواہ کوئی نہیں، اور کوفے دا ذرہ ذرہ ساڈے خون دا پیاسا بن چکیا ہے۔ اے بابا جی اج دی رات جے سانو تو پناہ دے دویں، مینوں تے میرے بچیاں نو پناہ دے دویں، میں تیرے نال وعدہ کرنا وا قیامت والے دن اسی تینوں پناہ دیواں گے۔ بابے نے جدو سنیا تے اکھاں چوں آنسو آ گئے، انہیں دروازہ کھولیا، حضرت مسلم بن عقیل اندر چلے گئے۔ اندر چراغ جلدا پیا ہے، چراغ دی روشنی دے اندر سمجھ گیا اے کوئی عام مسافر نہیں، اے تے خاندان نبوت دا شہزادہ ہے، اے تے مسلم بن عقیل ہے۔ جلدی جلدی قدمہ دے اندر ڈگ پیا، قدمہ نو چمن لگ پیا، بچیاں نو گلے نال لایا، بچیاں نال پیار کیتا، کھانا تیار کیتا، کھانا تیار کرن تو بعد کھانا کھلا کے بسترا تیار کیتا، اینا مہماناں نو سلا چھڈیا۔ ساری رات گزر گئی ہے، صبح جدو ہوئی نماز دا ویلا، حضرت امام مسلم بن عقیل نماز پڑھ کے اللہ دے ذکر دے اندر مصروف سن۔ اللہ اکبر۔ ادھروں پھر کوفے دیاں گلیاں میں اعلان ہو گیا کہ اگر کسی نے مسلم بن عقیل نو پناہ دیتی تو وہ بچیاں نو ذبح کر دیتا جائے گا۔
حضرت مسلم بن عقیل نے سوچیا ہن میری وجہ دے نال اس بابے نے ساری رات میری بڑی مہمان نوازی کیتی ہے، بڑی خدمت کیتی ہے، کتے میری وجہ دے نال اے مصیبت دے اندر مبتلا نہ ہو جائے۔ اتھوں نکلے تے فرمایا بابا جی تو میری بڑی خدمت کیتی، ساری رات مہمان نوازی کیتی، میں تیری خدمت گزاری دا حق ادا نہیں کر سکتا، تو جڑا میرے تے احسان کیتا ہے میں ایتھے بدلہ ادا نہیں کر سکتا، اے دا بدلہ قیامت والے دن نانے مصطفیٰ دے دربار دے اندر حوض جامع کوثر دی شکل دے اندر ہی دواں گا۔ فرمایا بابا جی میں جا رہا، اے میرے 2 یتیم بچے نے، اے تیرے کول امانت نے، انہاں دی حفاظت کرنا، اگر کوئی موقع ملے انہاں نوں مدینے دے رستے تے لا دینا، یہ ڈگ دے اٹھ دے بہندے مدینے پہنچ جان گے۔ اور پھر یہ گل کہہ کے حضرت امام مسلم بن عقیل رضی اللہ تعالیٰ عنہ پھر کوفے دے بازار دے اندر آ گئے۔ رات دی تنہائی، رات دی تاریکی ہے، کوئی خیر خواہ نہیں، ہر پاسوں نا امید ہو کے، ہر پاسوں مایوس ہو کے، 3 دن دے تھکے ٹوٹے پیاسے چڑھ رہے سن۔ چلدیاں چلدیاں ایک مائی تے نظر پئی، او دے ہاتھ وچ پانی دا گلاس ہے۔ فرمایا مائی ذرا مینوں 2 گھٹ پانی تے پلا دے، میں تیرے نال وعدہ کرنا اج پانی پلانا تیرا کام ہے، قیامت والے دن مصطفیٰ دے دربار چوں حوض کوثر دا جام پلانا میرا کام ہے۔ اللہ اکبر۔ مائی کہن لگی تسی کون ہو؟ کہن لگے اسی میں مسلم بن عقیل واں امام حسین دا بھائیا، کوفے والیاں دا بلایا ہویا مہمان واں، انہاں نے مینوں بلایا، پر ابن زیاد دی تقریر سن کے سارے نے میرا ساتھ چھڑ دیتا۔ ہن میرا ہمدرد کوئی نہیں، کسے دے اعتبار نہیں، میرا کوئی خیر خواہ نہیں۔ اے اماں مینوں مسلم بن عقیل کہندے نے، امام حسین دا بھائیاں۔ اس مائی نے جدوں ایک گل سنی، وہ مائی بھی قدماں دے اندر ڈگ پئی، دروازہ کھولیا، اندر لے گئی، خدمت دے اندر لگ گئی اور ساری رات خدمت کیتی۔ ادھی رات ہوئی، اس مائی دا ایک لڑکا ابن زیاد دے دربار چوں آیا۔ وہ مائی نو تے پتہ نہیں سی کہ جڑا میرا بیٹا ہے وہ تے منافق ہے، وہ تے ابن زیاد دا اعلان سن کے یہ دی تلاش دے اندر ہے۔ جدو وہ دا بیٹا آیا تے مائی نے خوشی خوشی اپنے پتر نو اے گل آکھی کہ بیٹا تینوں مبارک ہوئے، اپنے گھر وچ رونقاں لگ گئیاں، اپنے گھر وچ بہاراں لگ گئیاں، اپنے گھر وچ رب دیاں رحمتاں آ گئیاں۔ بیٹا کہندے اماں کی گل ہے؟ اکھے اج اپنے گھر دے اندر خاندان نبوت دا شہزادہ جلوہ افروز ہے، حضرت مسلم بن عقیل رضی اللہ تعالیٰ عنہ، وہ اپنے گھر دے اندر قیام پذیر نے۔ ماں بھی خوش ہے، بیٹا بھی خوش ہے، پر ماں دی خوشی ہو رہے، بیٹے دی خوشی ہو رہے۔ ماں اس واسطے خوش ہے کہ میں مسلم بن عقیل دی خدمت کر کے رب کولو جنت حاصل کراں گی، اور بیٹا اس واسطے خوش ہے کہ تہجد دے ویلے میں ابن زیاد دے دربار دے اندر جا کے مخبری کر کے اطلاع کر کے ابن زیاد دے کولو میں انعام حاصل کراں گا، پھر میری ساری زندگی عیش تے عشرت کے اندر گزر جائے گی، مینوں دولت بھی ملے گی، مینوں مال بھی ملے گا۔ اور پھر اسی طرح ہویا، تہجد دا ویلا ہویا، لڑکا اٹھیا، ابن زیاد دے دربار دے اندر گیا، انہیں سارا جا کے اطلاع کر دیتی۔ ابن زیاد نے فوراً ایک لشکر تیار کیتا، حضرت مسلم بن عقیل رضی اللہ تعالیٰ عنہ انہاں ظالماں نے گرفتار کر کے ابن زیاد دے دربار دے اندر پیش کیتا۔ ابن زیاد نے حضرت مسلم بن عقیل نو دیکھ کے فرمایا، اے مسلم بن عقیل کیا ہن بھی یزید کو خلیفہ ماندا ہے کہ نہیں؟ اخے نہیں ماندا۔ کیوں؟ وہ فاسق ہے، وہ فاجر ہے، وہ شرابی ہے، انہیں خلافہ راشدین دا رستہ چھڈ دتا، لہذا میں انہوں خلیفہ نہیں ماندا۔ اخے پھر تیرا خلیفہ کون ہے؟ اخے میرا خلیفہ تے حسین ہے، اس واسطے وہ راکب دوش مصطفیٰ ہے، وہ نبی دیاں زلفاں نال کھیلن والا، نبی دے چہرے نال کھیلن والا، نبی دیاں کندھیاں تے سواری کرن والا حسین او حسین ہے جنوں میرے کملی والے نے آکھیا سیدہ شبابی اہل الجنت الحسن والحسین، حسین تے حسن جنتی نوجوانہ دا سردار ہے، اور میں حسین نو اس واسطے خلیفہ مننا وا کہ میرے آقا نے فرمایا حسین منی وانا من حسین، حسین میرے وچوں ہے اور میں حسین دے وچوں ہاں۔ اور پھر فرمایا مینوں پتہ ہے ہن میرا آخری ویلا ہے، میں ویندا پیا واں
تیرے کول تلوار ہے، تھوڑی دیر تو بعد اے موت والی تلوار میرے سر تے چمکے گی، مینوں پتہ ہے میرا آخری ویلا، پر میریاں 4 وصیتاں نے، انہاں تے عمل کر لیا جائے۔ پہلی وصیت ہے میں کوفے والے دا کچھ قرضہ دینا ہے، اے میرا گھوڑا تے میری تلوار بیچ کے کوفے والے دا قرضہ ادا کر دینا۔ اور دوسری وصیت میری لاش نو برباد نہ کرنا۔ اور میری تیسری وصیت یہ ہے کہ میرے چھوٹے چھوٹے معصوم بچے، انہاں دا کوئی پتہ نہیں وہ کتھے گئے نے، وہ بیچارے رلدے ہون گے، بے سہارا ہون گے، بے آسرا ہون گے، لہٰذا انہاں نو اگر مل جان نہلا کے دہلا کے انہاں دی زلفاں سجا کے مدینے دے رستے تے لا دینا۔ اور پھر میری چوتھی وصیت کہ میری لاش نو برباد نہ کرنا۔ حضرت مسلم بن عقیل رضی اللہ تعالیٰ عنہ ہر یہ وصیتاں فرمائی رہے سن۔ ابن زیاد نے جلاد نو اشارہ کیتا، جلاد اگے آیا، مسلم بن عقیل دیا زلفاں نو پکڑیا، زلفاں نو پکڑ کے کسیٹ کے چھت تے لے گیا، شاہی چھت تے لا کے تلوار دا وار کیتا، سر ایک پاسے ہو گیا تے تڑ ایک پاسے ہو گیا۔ یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین۔ اے کوفے دی چھت تے امام مسلم بن عقیل دا لاشا تڑپدا پیا ہے، کوئی اٹھان والا بھی کوئی نہیں، رون والا بھی کوئی نہیں۔ ادھروں حضرت مسلم بن عقیل شہید ہو گئے نے، ادھروں ابن زیاد نے اعلان کر دیتا کہ مسلم بن عقیل دیاں بچیاں نو جڑا پکڑ کے لے آئے گا انہوں میں منہ منگیا انعام دیواں گا، تے جڑا انہاں بچیاں نو پناہ دے گا میں اودیاں بال بچیاں نو ذبح کر دیواں گا۔ ابن زیاد دا اعلان سن کے پورے کوفے دے اندر خوف و ہراس پیدا ہو گیا، لیکن نال نال جڑے انعام دے لالچی کتے سن، دنیا دے لالچی انعام حاصل کرن دی خاطر مسلم بن عقیل دیاں بچیاں نو تلاش کرن واسطے گلیاں تے بازاراں دے اندر پھرن لگ پئے۔ ادھروں قاضی شریح جی دے گھر دے اندر حضرت مسلم بن عقیل دے بچے رہ رہے سن، انہوں جدوں پتہ لگیا کہ مسلم بن عقیل نو انہاں ظالماں نے شہید کر دیتا ہے، اودیاں اکھاں چوں آنسو آ گئے، دوڑ کے بچیاں دے کول آیا، ٹٹیا ہویا دل لے کے آیا، بوجھل قدماں دے نال آیا، اشک بار اکھیاں دے نال آیا، آندیاں سار ایک بچے نو سینے نال لایا، ایک بچے نو گود دے وچ اٹھایا، دوناں نال پیار کرن لگ پیا، نالے روئی جا رہا ہے نالے چمی جا رہا ہے۔ یہ 8 سال تے 9-10 سال دے بچے سہم گئے، کہندے بابا جی کی گل اج خیر تے ہے، اج تسی سانو انج پیار پہ کر دے ہو جویں یتیماں نال پیار کیتا جاندا ہے، ساڈے ابا جان دی خیر تے ہے، کتے شہید تے نہیں ہو گئے۔ حضرت قاضی شریح کہندے نے او بچیو میں تھانو کیڑی زبان دے نال دساں، انہاں بے ایماناں نے تواڈے باپ نو شہید کر دیتا ہے، تسی لاوارث ہو گئے ہو، تسی بے سہارا ہو گئے ہو، اور ہمیشہ ہمیشہ واسطے ہن تواڈا باپ تواڈے کولوں جدا ہو گیا ہے۔ دوویں معصوم بچیاں نے جدوں باپ دی قتل دی خبر سنی، شہادت دی خبر سنی، دوویں چونکہ معصوم بچے سن، ایک دوجے دیاں باواں وچ باواں پا کے اچھی اچھی رون لگ پئے، نالے کہندے نے ہائے ابو سانو چھڈ کے تسی کتھے ٹر گئے ہو، اسی تے بے سہارا ہو گیا، اسی تے بے سہارا ہو گیا۔ ابو جی ہن ساڈے سر تے شفقت والا ہاتھ کون رکھے گا، ساڈا سہارا کون بنے گا، سانو کپڑیاں دی لوڑ ہوئے گی، سانو کپڑے لیا کے کون دے گا، ابو جی سانو گفٹ لیا کے کون دیا کرے گا۔ ابو کہندے کہندے بے ہوش ہو گئے نے۔ قاضی شریح نے ٹھنڈے پانی دے چٹے انہاں دیاں چہریاں تے مارے، بچیاں نو ہوش آئی تے پھر انہاں نے رونا شروع کر دیتا۔ قاضی شریح کہن لگیا بیٹا اچھی نہ رو اچھی نہ رو، کیونکہ تانوں تلاش کرن واسطے ابن زیاد دے سپاہی
سپاہی وہ گلیاں تے بازاراں دے اندر پھردے پئے نے تواڈے رون دی آواز سن کے کدے تواڈے تے مصیبت نہ آ جاوے ہن دوویں بچے سہم گئے نے قاضی کہن لگیا بچیو او مینوں پتہ لگیا اج شام نو کوفے چوں ایک قافلہ مدینے جا رہا ہے تے میرا ارادہ ہے انہاں قافلے والیاں چوں جڑا کوئی نیک بندہ ہووے جڑا کوئی متقی تے شریف بندہ ہووے جڑا کوئی پرہیزگار بندہ ہووے جڑا کوئی ایماندار ہووے میں تانوں انہاں دے حوالے کر دیواں اور پھر تسی بھی حفاظت دے نال مدینے پہنچ جاؤ گے شام ہوئی ہے قاضی شرح نے دونوں بچیاں دے واسطے کھانا پکایا کھانا کھلایا انہاں دی جیب دے اندر 50 روپے بھی پائے نے تے اپنے بیٹے جی دا نام اسد ہے انہوں بلا کے کہن لگیا اے بیٹا انہاں دونوں بچیاں نو لے جا اے بارے کو قافلہ جا رہا ہے انہاں قافلے والیاں تو جیڑا کوئی نیک بندہ ہوئے گا انہاں بچیاں نو انہاں دے حوالے کر دیں تاکہ اے حفاظت دے نال مدینے پہنچ جان اللہ اکبر یہ جس لئے بچے پنڈ تو باہر پہنچے تو کسی نے دسا بھی قافلہ تے جا چکے ہیں قافلہ روانہ ہو گیا ہے بچے پھر سہم گئے قاضی دے بیٹے نے کہا بیٹا گل سنو قافلہ جا تے چکے ہیں پر تھوڑی دیر ہوئی ہے گیا ہے او قافلے دی گرد و غبار بھی نظر آ رہی ہے تو اسی انج کرو دوڑ کے جاؤ قافلے والے دے نال جا کے ملو ان دوویں بچیاں نے دوڑنا شروع کر دیتا خوفناک جنگل اندھیری رات ہے بچیاں کو دوڑیا تے جاندہ نہیں کیونکہ شہزادے سن نسیا نہیں جاندہ معصوم سن ساری رات چلتے رہے چلدیاں پیر بھی تھک گئے پیراں میں چھالے پہ گئے جدو رات دی تاریکی ختم ہوئی دن دا اجالا ہویا تے ہن چھپن واسطے جگہ تلاش ہی کر رہے سن بیٹھے ہوئے نے اچانک ابن زیاد دا ایک سپاہی آیا انہیں اپنے ظلم دے پنجے انہاں دے کندیاں تے رکھے کہنے لگیا اوے مسلم بن عقیل دے بچیو میں تہاڈی تلاش واسطے سارا کوفہ چھان ماریا تسی ایتھے بیٹھے ہو چلو میرے نال میں ابن زیاد دا سپاہی ہاں سپاہی دا نام سن کے چونکہ چھوٹے معصوم بچے سن ہاتھ جوڑے منتاں کیتیاں التجاماں کیتیاں او ظالمہ سانو چھڑ دے اسی قیامت والے دن تیری سفارش بھی کرانگے تینوں جامع کوثر بھی پلاواں گے پر چونکہ سپاہی سی کسی قسم دا کوئی اثر نہیں ہویا اور پھر دن چڑھن تو پہلے حضرت مسلم بن عقیل دے دوویں شہزادے ابن زیاد دے دربار دے اندر غم تے حیرت دی تصویر بن کے کھڑے سن سوچ رہے سن کہ کدوں ہن ظلم دی تلوار ساڈے سر تے چمک دیے اور موت دا کیڑا ویلا ساڈے واسطے متعین ہوندا ہے ابن زیاد نے جس ویلے بچیاں نو ویکھیا اونے آرڈر دے چھڈیا انہاں دونوں بچیاں نو جیل دی اندھیری کوٹھڑی دے اندر بند کر دیو جدوں تک یزید دا کوئی ہور حکم نامہ نہ آوے انہاں نو جیل دے اندر بند کر دیو اور پھر دوپہر ہون تو پہلے دوویں بچے جیل دے اندر چلے گئے جیل دا جڑے چوکیدار جہدا نام مشکور ہے اہل بیت دے نال محبت کرنے والا اہل بیت دا غلام ہے انہوں جدوں پتہ چلیا مسلم بن عقیل دے بچے نے جلدی انہوں نے سینے نہ لایا پیار کیتا اور پھر کھانا کھلایا بسترا بچھایا ادھی رات ہوئی دونوں بچیاں نو اٹھایا باہر لے گیا گیٹ تے دروازے جا کے کہنے لگا بیٹا گل سنو اے جڑا سامنا بازار جا رہے ہیں نا یہ قادسیہ بازار نو جا رہے ہیں تسی اس رستے تے چل پاؤ اگے بازار ایک قادسیہ شہر آئے گا اوتھے میرا بھائی چوکیدار لگیا ہے اے میں تھانوں انگوٹھی دے رہا یہ انگوٹھی نشانی ہے انہوں جا کے وکھانا وہ تھانوں حفاظت دے نال اوتھے مدینے پہنچا دے گا چھوٹے معصوم بچے انہوں نے سمجھیا ہن ہر مصیبتوں ہر بلا تو ایسی محفوظ ہو گیا پر انہوں نے کی پتہ جی کہ جو کچھ رب نے لکھ چھڈیا ہے دنیا دی کوئی طاقت اس نو مٹا نہیں سکتی ساری رات دوڑتے رہے نستے رہے پیراں میں چھالے پہ گئے پیر زخمی ہو گئے ساری رات گزر گئی رستہ بھول گئے صبح ہوئی دیکھیا کہ جتھوں چلے سن اوتھے ہی موجود نے ہن سوچن لگ پے بھی رات تے گزر گئی ہے ہن دن کتنے گزاریے انہوں نے ایک پانی دا چشمہ نظر آیا پانی دے چشمے تے کنارے تے ایک کھجور دا درخت ہے اس درخت دے اندر بہت بڑا سوراخ ہے
انہوں نے سوچیا چلو اس درخت کے سراغ کے اندر چھپ کے گزارا کر لینے ہاں، رات کو پھر کسی پاسے نکل جاواں گے۔ یہ ہن دونوں معصوم بچے اس سوراخ کے اندر ایک دوجے دیاں باہواں وچ باہواں پا کے بیٹھ گئے اور ایک دوجے نو اللہ دا قرآن سنان لگ پے۔ اس ویلے جڑے بچے ہوندے سن حافظ قرآن ہوندے سن، اس ویلے دور سی ماں باپ دا یہ ذہن ہوندا سی کہ ساڈا بچہ ساڈی بچی حافظ قرآن ہوے۔ ہن تے ماشاءاللہ دنیا داری دور آ گیا نا، اسی قرآن تو کنڈ کر دیتی۔ وہ معزز تھے زمانے میں مسلمان ہو کر، ہم خوار ہوئے تارک قرآن ہو کر۔ آج کل بین الاقوامی طور تے اسی اسے واسطے ذلیل تے خوار ہو چکے ہاں کہ اسی قرآن نو چھڑتا، محمد دے فرمان نو چھڑتا۔ اے دونوں بچے ایک دوجے نو قرآن سنا رہے نے۔ ادھروں 8 بجے دا ٹائم ہویا، ایک کنیز چشمے تو پانی لین واسطے آئی، او دے ہاتھ وچ کڑا ہے، کڑا پڑھ کے جدو چکن لگی انہیں چشمے دے وچ پانی وچ ویکھیا، انہوں 2 سائے نظر آئے۔ جھکی نظریں تو پانی میں 2 سائے نظر آئے۔ انہیں جدو نظرہ جھکا کے ویکھیا پانی دے اندر، انہوں 2 بچیاں دے سائے نظر آئے۔ جھکی نظریں تو پانی میں 2 سائے نظر آئے۔ اٹھی نظریں تو مسلم کے 2 جائے نظر آئے۔ اے بڑی حیران ہو گئی، حیران ہو کے کہن دیئے، کہا تم کون ہو بچوں؟ بڑے ہی پیار سے پوچھا، یہاں کیوں چھپ کے بیٹھے ہو؟ بہت اعتبار سے پوچھا، بتاؤ کون ہو تم اور کس کے دل کے جگر پارے، اور کس کے دل کی راحت اور کس کی آنکھ کے تارے۔ دونوں معصوم بچے انہوں نے جدو اس کنیز دی آواز پیار تے محبت نو ویکھیا تے فوراً کہنے لگے، وہ بولے ہم ہیں ٹکڑے حضرت مسلم کے سینے کے، یتیموں بے کسو تنہا مسافر ہے مدینے کے۔ کنیز فوراً اگے جاندی ہے، کہندی ہو بیٹیو بچیو تھلے اتر آؤ، میں تھوڑی مخالف نہیں، میں تھوڑی بے وفائی نہیں کر دی، میں تھوڑی وفادار وہاں، میں تھوڑے کر دی خاندان نبوت دی، میں کنیز وہاں، جلدی آؤ میرے سینے نہ لگ جاؤ کہ تانوں کوئی ہور نہ ویکھ لوے، تھوڑے تے کوئی مصیبت نہ آ جاوے۔ ان دونوں بچے ایک دوجے نو ویکھن لگ پے، اندازہ کر رہے سن اے بیربان ہے یا مخالف ہے، ان کی کر سکتے سن۔ آخر کار تھلے اترے نے، اس کنیز نے چھوٹے نو سینے نہ لایا، وڈے دی انگلی پکڑیے کر لے گئی ہے تے کر دی جڑی مالکہ ہے وہ بھی اہل بیت نال پیار کرنے والی، اہل بیت نال محبت کرنے والی۔ اے ماں کنیز جا کے کہندی ہے، بی بی تینوں مبارک ہووے، تینوں مبارک ہووے، اج میں تیرے واسطے جنت دے 2 لال لے کے آئیاں، تیرے واسطے جنت دے 2 پھل لے کے آئیاں۔ اپنے گھر دے اندر رب دیاں رحمتاں آ گئیاں، برکتاں آ گئیاں۔ بی بی کہن لگی کی گل ہے؟ ایک کنیز کہن لگی اج اپنے گھر دے اندر خاندان نبوت دے 2 شہزادے آ گئے نے، میں 2 چن لے کے آئیاں جنہاں نے قیامت والے دن ساڈے واسطے سفارش کرنی ہے۔ بی بی فوراً بچیاں دے قدماں وچ لگ گئی، خدمت کرن لگ پئی، کھانا کھلا کے کہندی ہے، یا اللہ کتھے میرا گھر، کتھے مسلم دے لختے جگر، کتھے میرا غریب خانہ، کتھے اہل بیت دا گھرانہ۔ ساری رات خدمت کر دی رہی، پھر بچیاں نو کھانا کھلان تو بعد علیحدہ کمرے دے اندر سلا چھڈے آئے اور اپنی کنیز نو کہندی ہے جدوں تک سون نہ انہاں نو پکھا چل دی رہی، بچے تے سو گئے نے۔ ادھروں اس گھر دا مالک جی دا نام حارث ہے، ادھی رات ہوئی تے گھر وچ داخل ہویا، داخل ہوندیاں سار کہہ
کہن لگیا دیکھو مسلم دیاں بچیاں دا انعام کنوں لبدا ہے۔ میں تے ابن زیاد دا اعلان سن کے سارا کوفہ چان مارے آئے، مینوں تے کدھرے ملے نہیں، پتہ نہیں انعام کنوں لبدا ہے۔ اس بیوی نے اپنے خامن دی زبان جدو اے گل سنی تے آخرکار بیوی سی سہم گئی، لیکن جرت کر کے کہن لگی اوے حارث کنے کم بخت نے وہ لوگ جڑے مسلم بن عقیل دیاں بچیاں نو تلاش کر رہے نے، انہاں نو قتل کرن دی کوشش کر رہے نے، تو بھی تے تیری عقل تے پردے پہ گئے نے، تینوں کی ہویا تو انہاں نو لبدا پھردا ہے۔ حالانکہ عام معمولی گھرانے دے یتیم بچے ہون انہاں نال پیار کریے، خدا بھی راضی ہوندا ہے، مصطفیٰ بھی راضی ہوندا ہے۔ اے کوئی عام معمولی گھرانے دے یتیم نہیں، اے تے خاندان نبوت دے چشم و چراغ نے، انہاں دے نال پیار کر، انہاں نال محبت کر، تینوں رب تیرے تے رب راضی ہو جائے گا، تیرے تے مصطفیٰ بھی راضی ہو جائے گا۔ میں مننی ہاں تو انہاں نو قتل کرے گا، تینوں انعام ملے گا، دولت ملے گی، عزت تے شہرت ملے گی، پر گل سن اے دنیا دیاں ساریاں دولتاں ایتھے ہی رہ جانیاں نے، او سودا کر جڑا ہمیشہ ہمیشہ واسطے کم آوے گا۔ لیکن چونکہ کم بخت سی، عقل دے پردے پہ گئے سی، انعام دا لالچی سی، وہ دا دل پتھر بن چکا سی، کوئی اثر نہیں ہویا۔ ادھروں دوویں معصوم بچے گھر دے اندر ستے پے نے، ادھی رات ہوئی، ایک بچے نے خواب دیکھیا، باپ دی شکل نظر آئی، اودیاں چیخاں نکل گئیاں، ادھروں بچے دی چیخ نکلی، ادھروں حارث دی اکھ کھل گئی۔ انہیں اپنی بیوی نے پوچھا ساڑھے گھر دے اندر رونا کیسا؟ بیوی سہم گئی، کوئی نہیں دسیا۔ آخر خود اٹھیا، چراغ جلایا، اس گھر وچ گیا، اس کمرے وچ گیا، دیکھیا کہ دو چن آپس دے اندر لپٹے ہوئے نے۔ کہنے لگا تسی کون ہو؟ انہاں بچیاں نو کی پتہ سی یہ تے ساڈا مخالف ہے، انہیں سمجھے بیوی شاید اس گھر دے اندر اسی محفوظ ہاں۔ فوراً کہندے نے کہ ہم ہیں حضرت مسلم کے ہم ہیں دلارے، حضرت مسلم کے ہم ہیں دلارے، اور ساڈا نانا پاک حسین اور نبی کے پیارے۔ انہیں آکھیا اچھا تسی مسلم بن عقیل دے بچے ہو، میں ہنے ہی تہاڈا پتہ کر لینا وا۔ زلفاں تو پکڑیا، کسیٹ کے باہر سین وچ لے آیا، مارنا شروع کر دیتا ہے، زمین تے انج ٹپکدا ہے جویں دھوبی کپڑے نو پتھر تے ماردا ہے، انج ماردا جاندا ہے، نالے تماچے ماردا جاندا ہے۔ بیوی رو کے اگے آئی ہے، ہاتھ جوڑ کے کہندی ہے ارے سید ہے یہ سید ہے تماچے نہ لگا، سید ہے یہ سید ہے تماچے نہ لگا، قرآن کے ورقوں کو یوں نیچے نہ گرا، ارے بس کر اب تو زمین بھی ہلی جاتی ہے، اور روح زہرا پاک دی وہ بھی تڑپ دی جاتی ہے۔ بڑا مختصر عرض کرنا، واقعہ تو بڑا لمبا ہے چونکہ وقت بہت کم ہے۔ اللہ تبارک و تعالیٰ نے انہاں دونوں بچیاں دے سر تے بھی شہادت دا تاج سجایا۔ حضرت مسلم بن عقیل بھی شہید ہو گئے، اور حضرت مسلم بن عقیل دے دوویں شہزادے دوویں صاحبزادے وہ بھی اللہ نو پیارے ہو گئے، شہادت دا تاج سجایا۔ اور قرآن کریم دے اندر اللہ پاک نے فرمایا وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ اموات، خبردار یہ لوگ اللہ دے رستے دے اندر ٹکڑے ٹکڑے ہو جان، اللہ دے رستے دے اندر ذبح ہو جان، اللہ دے رستے دے اندر جڑے جاندار نذرانہ پیش کر دین وہ زندہ نے، انہاں نو مردہ نہیں کہنا۔ اللہ تعالیٰ سانو عمل کی توفیق دے۔ وآخر دعوانا الحمدللہ۔